1993 وچ بوسنیا جنگ دے دوران مظلوماں دی مدد لئی اکٹھے ہون والے کجھ ہتھ اج مسلم ہینڈز دے ناں توں دنیا بھر دے 50 توں زیادہ ملکاں وچ سکولز، ہیلتھ کیئر کلینکس تے دوجیاں کئی ہنگامی خدمات دین والی دنیا دی اک منی پرمنی NGO بن چکی اے۔ مسلم ہینڈز دے چیئرمین برطانیہ وچ مقیم اک پاکستانی مذہبی سکالر سید لخت حسنین ہوری نیں، جنہاں نوں حکومت پاکستان نے وی دنیا بھر وچ اوہناں دی خدمات لئی ستارہ امتیاز نال نوازیا اے۔ پیر سید لخت حسنین۔ پیر سید لخت حسنین اسلامی مذہبی سکالر ہیں، جو برطانیہ کے مسلمان طبقے میں غربت کے خاتمے اور کرۂ ارض کے ضرورت مندوں کی فلاح کے لیے اپنی خدمات کے حوالے سے بہت معروف ہیں۔ آپ مسلم ہینڈز فلاحی ادارے کے چیئرمین ہیں۔ خدمات عامہ کے شعبے میں آپ کی شاندار خدمات کے اعتراف میں صدر اسلامی جمہوریہ پاکستان نے پیر سید لخت حسنین کو ستارہ امتیاز کا اعزاز عطا کیا ہے۔ مسلم ہینڈز دی ایس پذیرائی توں بعد سید لخت حسنین ہوری اوہناں دوستاں نوں کیویں بھل سکدے سن، جنہاں نے ہمیشہ سید لخت حسنین تے مسلم ہینڈز دا ساتھ دتا تے اوہناں دے فلاحی کماں دی کامیابی لئی وی دعا کردے رہے۔ الحمدللہ، اللہ کی رحمت سے جو خدمت کا کام اللہ تعالیٰ نے لیا ہے، اللہ اس کو قبول اور منظور کرے۔ اور میں شکر گزار ہوں آپ تمام دوستوں کا۔ جتنے دوست آپ موجود ہیں، وہ ہر بندہ اپنی ذات کے اندر پوری ایک انجمن رکھتا ہے، اپنی ذات کے اندر ایک بڑا انسان ہے۔ ایس تقریب وچ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے وی خصوصی طور تے رلت کر کے مسلم ہینڈز تے ایس تنظیم دیاں بانیاں نوں ہمیشہ توں دتی جان والی عزت دی روایت برقرار رکھی۔ اپنے قیمتی دوستاں دے اعزاز وچ سجائی گئی محفل وچ سید لخت حسنین ہوراں نے فرداً فرداً سب دا شکریہ ادا کیتا تے ایس موقع تے چیئرمین اخوت فاؤنڈیشن ڈاکٹر امجد ثاقب ہوراں نے وی اپنے خیالات دا اظہار کیتا۔ بہت ساری باتیں میرے ذہن میں آتی ہیں۔ شریعت ہے، دین ہے، اخلاق ہے، طریقت ہے، راہ سلوک ہے، تصوف ہے، انسانیت ہے، مسلم ہینڈ ہیں، اشتراک ہے، تعاون ہے، اخلاص ہے، اور پھر درد مندی ہے، اور اس کے ساتھ ساتھ دوسروں کو رتبہ دینے کی خواہش اور جستجو ہے۔ تو میں حضرت کو مبارکباد پیش کرتا ہوں کہ اتنے دوست اکٹھے ہوئے ان کی محبت میں۔ بھلیکھا ٹی وی نال خصوصی گل بات کردیاں ہویاں چیئرمین مسلم ہینڈز سید لخت حسنین ہوراں دا آکھنا سی کہ حکومت پاکستان ولوں اوہناں دے کماں نوں سلاہیا جانا اوہناں واسطے بڑا اہم اے۔ اسیں سب توں پہلاں تے شکر گزار ہاں، حکومت پاکستان دے شکر گزار ہاں کہ جنہاں 28 ایئرز دی خدمات نوں قبول کیتا اور مسلم ہینڈ دے ٹرسٹیز نوں، مسلم ہینڈز نوں، مسلم ہینڈ دے ڈونرز نوں، مسلم ہینڈ دے سٹاف نوں ایہہ خوشیاں دتیاں کہ بھئی جو تساں خدمت کیتی، اسیں اس نوں ریکگنائز کرنے آں۔ سید لخت حسنین ہوراں نے مسلم ہینڈز جیہی تنظیم بنا کے دنیا بھر وچ پاکستانیاں نوں جیہڑی عزت دلوائی اے، اوہ اپنی مثال آپ اے۔ ایہو جیہیاں NGOs Pakistan دے متھے دا جھومر نیں۔ کیمرہ مین فہد حسین دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔